بی بی دی خدمت بھی کر دی ہے، بی بی دے چہرے دی عاشق ہے، او دے بانڈے بھی دوندے رہنا، ایدے چہرے دی زیارت بھی کردے رہنا، ایدے سبق بھی پڑھدے رہنا، او دے بی بی دے چہرے دی زیارت بھی کردے رہنا۔ اے بچی کول آئی ہولی جے نا نکے نکے ہاتھ بن کے اندے بی بی تہاڈی تیاری ہوگی مدینے مڑ کدی اوسو میں جانشاہ پڑھدا پیا کہ کربلا پڑھدا پیا؟ سید شاہ حسین دے قدمات ہاتھ رکھ کے لفظ میں ضرور اکثر رات ڈل گئی تسی تو ہی روندے پہ جی میں تھوڑی اکھاں دے سامنے سارے کو جو رہے اللہ دھیاں دے پردے سلامت رکھے۔ واہ بھائی واہ، اے بچی آن دیئے بی بی تسی پھر کدی اوسو کوفے؟ بنت علی نے فرمایا ہاں میں کوفے ضرور اوسا، جی میں کوفے ضرور اوسا۔ بچی آن دی پھر میرے گھر بھی اوسو؟ فرمایا تیرے گھر نہیں آنا، تیرے بوئے تو گزر جاسا۔ بچی روندی روندی میرے حسین کو مولا مہربانی فرماؤ میں کو غلطی کر بیٹھی ہیں، بے ادبی ہو گئی، کو گستاخی کر بیٹھی ہیں۔ بی بی پاک نے فرمایا میں کوفے بھی اوسا تو تیرے بوئے تو لنگ جاسا، تیرے گھر نہیں آنا، مہربانی کر کے پوچھ دیو میں کوئی غلطی کر بیٹھی ہیں۔ واہ لجپالا، واہ سیدہ، دو میں ہاتھ اس بچی دے سر تے رکھ کے فرمایا رو نا، ساڑھے کل تو دشمنہ دیئے دھیاں رون دیئے میری ٹھیزہ تو میری بہن دی خدمت گزارے، رو نا کوئی آوے نہ آوے، میں حسین تے نلوادہ کرنا، میں تیرے گھر ضرور اوسا۔ سلامت رہو، شام اوسا تے صبح تائیں تیرا مہمان بڑھسا، ساری رات۔ بچی آندی مولا ایڈی مہربانی، اگلا جملہ سنیا میرے حسین فرمیندے نے میں تیرے گھر اوسا، جھٹ گھڑی نہیں پوری رات۔ ہائے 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 ہائے، اگاں تیری مرضی ہے میری دھی، تو پہچانے تے پاویں نہ پہچانے۔ ایک جھٹکا آیا اس بچی نو، آدھی مولا میں نہ سیانشا؟ میرے حسین فرمایا پتر تیرے واسطی گل کوئی نہیں، جدہ حالات بدل دینا اکھیں بھی بدل دیں، میں تیرا مہمان بڑھسا۔ بچی آدھی مولا مہربانی فرما میں نو کدی ٹائم وہ مہینہ تے تاریخ چا دسو نا، میں انتظار کرے جاگو میری ساری محنت دا نتیجہ۔ میرے حسین فرمایا چاہ کاغذ قلم لکھ۔ بچی لکھیں لکھ جی مولا لکھوا۔ میرے حسین نے فرمایا لکھ 61 ہجری محرم دا چاند دے 11 دا گزر جاسی تے رات 12 دا تیرا مہمان بڑھسا۔ آج دی کیڑی رات ہے؟ آگے آج دی رات 12 دی رات تیرا مہمان بڑھسا۔ بچی نے کاغذ سنبھال کے رکھ لیا، قافلہ مدینے تے مدینے تو کربلا تے دان تو حسین دا سر جسم تو جدا ہو گیا ہاں۔ وعدہ 12 دی رات دا۔ ہونو گل ہے زینت میں جیتے چھاڑ کے گے ٹوڑے ہیں اتے چھاپ دے ویندہ ہے، ایدی بیوی چھاتے کھڑی ہیں، ایو بچی آئی او جدن الحسین دبادا مکان دی چھاتے کھڑی ہیں، کدی کوفے دے بازار الویکھے، کدی مدینے دے راہ والویکھے، رو رو کے آدھیے کارے مک گئے، شام ڈھر گئی سورج اللہ دے چڑھ سکتا ہے، زہرا دے لال دی گل چ فرق نہیں آ۔ بستے رہو بھائی، بستے رہو، سلامت رہو۔
ایدہ کھاوے دینو ساد مار کے آدھائے میں نام اگے دس گیا نوار تھلے آ بی بی تھلے آئیے بڑے اوکے لفظیں سنبھل کے سنے آجے آدھائے اتے کیوں کھڑی ہیں گھر کیوں سجے ہوئے کلیم بچھے پہ اتنا انتظام کیوں کیتائی رو کے آدھیے آج میرے پیر ہونا ہے آج میرے پیر حسین بادشاہ آیا کیوں نہیں آئی اے بی بی آدھی میں گھر وچ کام کر دی آئی حسین دی بہن سانو آدھی آئی نی دعا منگو میرا اکبر 18 سال دا ہوئے میں نو خوشیاں دے شیرے سجاواں ہن 18واں سال چڑھ پیا اے مینوں لگدا اے حسین اکبر نو گانا بدا سی حسین اکبر نو شادی دے شیرے سجائے حسین میرا دل آندا اے اکبر دی شادی وچ رج گیا میرا دل آتا ہے اکبر نو بہنا گانا بداسی تا نہیں آیا مینو اجازت دے میں مدینے جاواں میں اکبر دی شادی وچ کام کرنا ہے ایک مہینہ دے رات مک لین دے دنوں ایک گل مینوں روٹی دے روٹی لے آندی اس پہ غیرت کھا لئی سو گیا دفع ہو گیا کمینہ مر گیا اے بی بی سنتی نہیں ہے بیٹھی نظر دروازے وال جے دروازہ ہوا نال بھی ہلدا ہے دوڑ کے جاندی آدھی بسم اللہ اکبر دا بابا جی آیا رو رو کے آدھی محمد سینے تے کھیڈن والا حسین کتھے میں غریبنی دی کلی واہ بھائی واہ جدا دروازے تے جاوے ویکھے کوئی نہیں آکھے میری خیر شالا اکبر دیاں خوشیاں نصیب آندھیے میری خیر شالا اصغر دی خیر ہوئی آسمان والے چیلا اٹھا کے آندھیے مولا میری نب جاسی شالا میرے پیر دے بچیاں دی خیر ہوئی سلامت رہو آندھیے وضو کرا نفل پڑا منگا دعا شالا حسین دے سجاد دی خیر ہوئے
جی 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 موقع میری پڑھائی وضو کر کے آئیے مسلے تے آ کھڑیے یہ نظر پئیے تندور وال جو یاد ہوئے تا اس تندور وچوں نور دی لاٹ سدھی آسمان وال اس لاٹ دے وچ 4 اماریاں اتریاں نے انہاں وچوں 4 بیبیاں نکلیاں تو تندور دا طواف تھوڑی دیر گزریے ایک اماری ہور اتریے دے وچوں ایک بیبی نکلی ہے پہلے والیاں بیبیاں ایک دوجے نوں آندیاں رات چھڈ دیو حسین دی اماں پیوں اے مسلے تے کھڑی ہے ٹرنا چاہتی ہے ٹر نہیں سکتی ہے ساتھ مار کے آدھی نی بیویو مہربانی کرو دسو تسی کون تندور دا کی معاملہ ہے جی جی پڑھائی میری مکدی پئی ہے انہاں دے وچ ایک بی بی بولی آندی ہے دسنا کوئی نہ تو حسین دی حبدار تا دستی پئی میں حسین دی نانی ہوں میرا نام خدیجہ الکبر نانیاں نو کیڑے دوترے پیارے ہوندے میرے نال دوسری بی بی حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ تیسری حضرت عیسیٰ علیہ السلام دی اماں چوتھی آسیہ خاتون اے بی بیاں رو رو کے طواف پیاں کر دیاں نے تندور دا اے بی بیاں دیئے جڑی آخر تے بی بی آئیے کونے فرمے دیاں نے حسین دی امائے جائیں اوکھا پالے آئے بستے رہو بھائی بستے رہو موقع میری پڑھائی بھائی حضور دعا فرماون گے آ گئی قبولیت دی گھڑی یکدم چانن بھی غائب وہ اماریاں غائب بیبیاں غائب لہن ٹریے مسلح چھڑیاں ٹردی حیران ہو کے آئیے تندور دے قریب ڈھکنا چاہے آئے وچوں دے گانڈ پئی آئی او گانڈ چاہیے جدن کھولی گانڈ سر حسین سجے پاسے دیاں زلفاں کھبے پاسے دیاں زلفاں سجے پاسے چہرے تے گردو غبارے جلدی نال چہرے نو کیتا صاف جی جی بڑے اوکھے لفظ اچیا جات چرکھے اچھی جگہ تے رکھ کے ہاتھ بن کے بہ گئی ہے رو رو کے آدھی مولا بستے رہو والج پالا میں جتا نہیں آکھیا گا جی میں تو آیا ہے سر حسین چوں آواز آئی میری دھی میرا تیرے نال وعدہ سیانے تو ماوے نہ سیانے میں تو شام دا ہاتھ بن کے آندھی مولا ایک دعا کا شالا تیری موت دی خبر مدینے نہ جاوے نہیں تے بھین مرن تو پہلے مر جا وہ تیرے آیا چہرے دی عاشق سر حسین چوں آواز آئی جدی گل پہ کرنی ہے وہ وڈے جگریاں والی ضربہ ویندی رہی
جلدی نال آئیے خامد نو اٹھایا ہے آخری جملہ ایکو جملہ بس او بغیرتا کدا سر لے کے آئے گھر دے باغی دا بیبیاں دی جے سر باغی دے ساری رات محمد دی میرے گھر روتی کیوں رہی ہے اللہ میری تھوڑی حاضری قبول فرما